صلی علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا مولانا محمد بارک وسلم. انکل دعا کر لیے تساں حافظ صاحب مانگنولو جی دوسری پہ حافظ صاحب. اللهم صل علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا مولانا محمد وبارک وسلم. ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب السقر وقنا عذاب القبر وقنا عذاب المرض وقنا عذاب الميزان وقنا عذاب جہنم وقنا عذاب الموت وقنا عذاب الصراط. ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. قال رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي. لا الہ الا انت سبحانك انی كنت من الظالمین. رب لا تذرني فردا وانت خیر الوارثین. اللهم انت السلام منك السلام وعليك يرجع السلام. حينا ربنا بالسنا وادخلنا دار السلام. تبارك ربنا وتعالى وتعظمت وتكرمت يا ذو الجلال والاكرام. وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين الا خسارا. ان الله وملائكته يصلون على النبي یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. اللهم صل علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا مولانا محمد وبارک وسلم. یا الہی ختم شریف پڑھیا اپنی بارگاہ سے قبول فرما. یا الہی سارے کو جو کچھ غلطی ہوئی ہے کوتاہی ہوئی ہے اس ختم شریف پڑھنے مالک معافی عطا فرما. یا الہی اس ختم شریف کا ثواب سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی پاک بارگاہ پیش کیتا قبول فرما. یا الہی سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم کی پاک اولاد کی بارگاہ پیش کیتا قبول فرما. یا الہی اس ختم شریف کا ثواب حضرت آدم علیہ السلام سے لے کے آخری نبی زمان تک جتنے بھی اس کائنات کے اندر آئے ان سب کی بارگاہ پیش کیتا قبول فرما. یا الہی اس ختم شریف کا ثواب حضرت آدم علیہ السلام سے لے کر آخری نبی زمان تک جتنے بھی نبی اس کائنات میں چاہیں سب کی بارگاہ پیش کیتا قبول فرما. یا الہی اس ختم شریف کا ثواب تمام عالم اسلام بالخصوص شہداء کربلا، شہداء بدر، شہداء احد، شہداء خندق، شہداء حنین، شہداء تبوک کی بارگاہ پیش کیتا قبول فرما. یا الہی اس کلام دا ثواب بالخصوص پیارے کریم آقا نامدار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی پاک نواسے حضرت سیدنا مولا امام حسین علیہ السلام کی بارگاہ پیش کیا قبول. یا الہی آپ کے کنبے کی بارگاہ پیش کیا قبول. یا الہی اس ختم شریف دا ثواب تمام اصحاب، اہل بیت، ازواج طیبین طیبات، صالحین صالحات، مسلمین مسلمات، قانتین قانتات، تمام خلفائے راشدین کی بارگاہ پیش کیا قبول فرما. یا الہی اس کلام دا ثواب تمام اولیاء اللہ بزرگان دین صالحین صالحات کی بارگاہ پیش کیا قبول فرما. یا الہی اس کلام دا ثواب سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دے چار جانا دی بارگاہ پیش کیا قبول فرما. سرکار دی پاک بیٹی دربی سیدہ خاتون جنت سلام اللہ علیہ دی بارگاہ پیش کیا قبول فرما. سرکار دے داماد حضرت مولا علی کرم اللہ وجہ کریم دی بارگاہ پیش کیا قبول فرما. سیدنا صدیق اکبر، سیدنا عمر، سیدنا عثمان دی بارگاہ پیش کیا قبول فرما. یا الہی اس کلام دا ثواب جتنے بھی سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم تے امتی اس جہان فانی تو پہلے دن سے چاہتے آج تک رخصت ہوئے سب کی رون پیش کیتا قبول فرما. یا الہی اس کلام دا ثواب سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دے ہر غلام کی بارگاہ پیش کیتا قبول فرما. یا الہی اس کلام دا ثواب تمام عالم اسلام دے جن بھی جو اس جہان فانی تو رخصت ہو گئے ماں بہن بھائی بیٹے عزیز جو بھی جس طرح اس جہان فانی تو رخصت ہوئے یا الہی سب کی روح پیش کیتا قبول فرما. یا الہی اس کلام دا ثواب بالخصوص جتنے بھی حاضرین محفل اس ٹائم موجود ہیں جو بھی نہ لگا یقین اس جہان فانی تو رخصت ہو گئے سب کی روح پیش کیتا قبول فرما. یا الہی جو اس دعا دے وچ حاضر ہیں دعا واسطے ہاتھ اٹھائی بیٹھے ہیں آمین دی صدا دیندے پے. یا الہی نہ سارے دے ماں باپ بہن بھائی جو بھی اس جہان فانی تو رخصت ہوئے سب کی مغفرت فرما. سب دیاں قبراں روشن فرما. یا الہی سب دیاں قبراں روشن فرما. سب دے تمام صغیرہ کبیرہ گناہ معاف فرما. سب دے منازل اخروی آسان فرما. جو اپنی امانتاں ذمہ داریاں پیچھے اپنے فریقین دے کے گئے یا الہی سب نو صدق کے دل میں پوریاں کرن دی توفیق عطا فرما. سب دے ماں بہن بیٹی دی چادر عزت سلامت فرما. سب دے ہر قسم دی خرابی ذلت تا مکمل خاتمہ فرما. سب دے تے اپنی رحمتاں برکتاں نصیب. یا الہی اس کلام دا ثواب میرے والد محترم میرے چچا جان
جو بھی میرے خیش قبیلے دے افراد اس جہان فانی رخصت ہیں یا الہی سب دی روحن پیش کیتا قبول فرما یا الہی سب دے قبرن روشن فرما یا الہی زمان بھائی دے والد محترم اس جہان فانی رخصت ہیں انہاں دی روحن پیش کیتا قبول فرما شاید بھائی دے والد محترم اس جہان فانی رخصت ہیں انہاں دی روحن پیش کیتا قبول فرما یا الہی حاضرین محفل دے جو بھی اس جہان فانی رخصت ہیں سب دی روحن پیش کیتا قبول فرما یا الہی سا خالی جھولی ادی بیٹھے ہیں خالی ہاتھ ادی بیٹھے ہیں یا الہی سا 10-15 لوگ مل کے جمع ہو کے تیری بارگاہ وچ التجا کرے نے جتنے بھی سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دے امتی ہیں سب دی مغفرت فرما آمین یا الہی سب دی مغفرت فرما سب دے تمام صغیرہ کبیرہ گناہ معاف فرما سب دی تمام خطاواں معاف فرما یا الہی سب نے جنت الفردوس سے مرتبہ عطا فرما یا الہی سب دی خطاواں معاف فرما یا الہی سارے دین حق تے چلن والا بنا دین حق تے قائم رہن والا بنا دین حق تے مرن والا بنا یا الہی سارے دی دعاواں اپنی بارگاہ وچ قبول فرما یا الہی اس محفل دے اندر اس خیرات دے اندر جتنے بھی لوگوں نے شرکت کی تعاون کیتا یا الہی انہاں سب دے رزق وچ عزت وچ مال جان آبرود وچ برکت عطا فرما یا الہی سب نو مزید برکت عطا فرما آمین سب دی تمام خواہشات تمام حاجات تمام تمنا پوری فرما آمین یا الہی جو افراد نے مل کے طعام دے اندر شریک ہوئے مل کے انتظامات شریک ہوئے یا الہی سب دی زندگی برکت فرما سب دے ایمان برکت فرما آمین یا الہی سب دی جو جائز مرادیں پوریاں فرما آمین سب دے ماں بہن بھائی سب دے بچیاں تے اپنی رحمتاں دا نصیب فرما آمین یا الہی سارے دے سارے ماں پیو دا سایہ قائم فرما یا الہی سارے دے سارے والدین دا سایہ قائم آمین ہر قسم دے لڑائی جھگڑے فسق فجر تو محفوظ فرما آمین یا الہی سارے اتفاق اتحاد عطا فرما آمین شر پسندی فتنہ پرستی تو محفوظ فرما آمین یا الہی ایمان دی سلامتی عطا فرما آمین یا الہی سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دی امت دے جتنے بھی لوگ بیمار ہیں ہسپتالاں چن گھراں چن جڑی جگہ تے موجود ہیں یا الہی سب نے شفا کاملہ حاصل آمین تمام شہدائے کربلا دے معصوم پاک خون دا واسطہ سب دی بیماریاں دور فرما آمین جو سب نو موذی امراض لگے کین کینسر کین شوگر کین جو بھی مرض لگی ہے یا الہی مرض تو نجات عطا آمین یا الہی ایمان دی حفاظت عطا آمین یا الہی 5 وقت نماز پڑھن دی توفیق عطا فرما آمین قرآن پاک دی تلاوت کرن دی توفیق عطا فرما جائز حقوق پورے کرن دی توفیق عطا فرما آمین ہدایت دا راستہ دکھا برائی بدی دے راستے تو محفوظ فرما آمین یا الہی سارے دی خطاواں معاف فرما آمین یا الہی رات دے اندھیرے دے اندر اساں تیری بارگاہ وچ خیرات منگدے پئے یا الہی سارے دا خاتمہ ایمان بالخیر فرما آمین یا الہی سارے دا خاتمہ ایمان بالخیر آمین سانو حق حلال دی موت نصیب آمین سانو شر دی موت تو پناہ آمین سانو تلخی دی موت تو پناہ آمین یا الہی ساری تمام دعاواں اپنی بارگاہ وچ قبول آمین یا الہی حاضرین محفل دے اندر جو بھی بھائی بیٹھے جنہاں دے گھر اولاد کائیں نہیں جنہاں دے گھر بیٹے کائیں نہیں یا الہی بی پاک سیدہ خاتون جنت سلام اللہ دی پاک عاجزی دا واسطہ سب نے اولاد عطا فرما آمین امت مسلمہ دے جتنے بھی لوگ بے اولاد ہیں سب نے حیاتی علی نیک صالح اولاد عطا فرما آمین یا الہی جنہاں نے تو اولاد دیتی ہیں انہاں اپنے ماں باپ دا فرما بردار آمین دین حق دے تے چلن والا بنا دین حق تے عمل کرن والا بنا دین حق دی تعلیمات نو سمجھن دی توفیق عطا فرما آمین والدین نو اپنے اولاد نو ہدایت بھلائی دے راستے تے قائم کرن دی توفیق عطا فرما آمین یا الہی سارے تے اپنی رحمتاں اپنی برکتاں عطا نصیب فرما آمین جو قرضدار ہیں قرضے تو نجات عطا فرما آمین جو بے روزگار ہیں یا الہی رزق حلال عطا فرما آمین یا الہی معصومہ دے خون دا واسطہ سب نو رزق حلال عطا فرما آمین یا الہی جو وجہ سے محفل شہادت مولا امام حسین دے موضوع تے سجائیے یا الہی تمام شہدائے کربلا دی عاجزی اور انکساری دا واسطہ اسا سارے نو ہمیشہ انہاں دی تعظیم انہاں دا ادب کرن دی توفیق عطا آمین ہمیشہ انہاں دے جھنڈے تلے رہن دی توفیق عطا آمین ہمیشہ انہاں دی نقش قدم تے چلن دی توفیق عطا آمین یا الہی امت مسلمہ دے جتنے بھی لوگ اس وقت قیدا چین ظلم و ستم آفت گردشاں دا شکار ہیں سب دے تے اپنی رحمتاں دا نزول فرما آمین بالخصوص مسلماناں نے فلسطین دی مدد فرما آمین یا الہی فلسطین دے مسلمان جنہاں نے چھوٹے بچے عورتاں مرد جو بھی جس مصیبت آفت دا شکار ہیں ناجائز ظلم و ستم دا شکار ہیں یا الہی فرعونیت تو مکمل نجات عطا آمین یا الہی اسرائیل نو نستو نابود فرما آمین یا الہی اسرائیل دا نقشہ دنیا تو آمین یا الہی سارے مسلماناں دی دعاواں آمین تمام عالم اسلام دے مسلماناں نو
ایک جگہ تے اکٹھا ہونے دی توفیق عطا فرما آمین سب نو دین حق نو سمجھن دی توفیق عطا فرما آمین سب نو دین حق تے قائم رہن دی توفیق عطا فرما آمین سب نو اپنی آخرت دی فکر کرن دی توفیق عطا فرما آمین سب نو اپنی موت دی تیاری کرن دی توفیق عطا آمین یا الہی جو کچھ منگیا سی عطا فرما آمین جو کچھ اساں نہیں منگیا سارے واسطے بہتر ہے بن منگے عطا فرما آمین یا الہی جتنے بھی اساں طلبہ سارے محنت کرن دے ودے ہیں جو کچھ اساں منظر اپنی لے کے گھر تو اتھے تک پہنچے ہیں یا الہی سانو اپنے مقصد مکمل کامیابی و کامیابی آمین یا الہی سانو اپنے مقاصد کامیابی آمین سارے ماں پیو دے خواب پورے فرما آمین یا الہی سانو اپنے ذمہ داری نو صدق کے دل نال پوری آمین کرن دی توفیق عطا فرما سارے رزق وچ مال جان عزت وچ خاص برکت عطا فرما آمین یا الہی سارے دی دعاواں اپنی بارگاہ وچ قبول آمین یا الہی رحمت دی بارش عطا فرما آمین یا الہی سارے دے گناہ معاف فرما آمین ربنا تقبل منا انك انت السميع العليم آمین وتب علينا انك انت التواب الرحیم آمین یا الہی جو کچھ منگیا سے عطا فرما جو نہیں آمین منگیا سارے واسطے بہتر ہے پھر منگے عطا فرما آمین سارے بزرگ بیٹھن بھائی بیٹھن جوان بیٹھن یا الہی جو انہاں دے دلاں دے وچ حاجات ہیں پوریاں فرما آمین اس محفل دی محبت اور عاجزی دا واسطہ یا الہی نہ سارے دی جو دل دے اندر حسرتیں پوریاں فرما آمین یا الہی سب نو نیک سالے بہتر نصیب عطا فرما آمین سب دے واسطے مکمل بہتر اور برتری دا معاملہ آمین ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم صلی اللہ تعالی علی شان حبیبہ سیدنا محمد وعلى آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین آمین لا الہ الا اللہ محمد رسول اللہ